کسے وی شرابی بندے کول 5 منٹ بیٹھو، تہانوں لگن لگ پئے گا کہ زندگی بہت آسان ہے تے خوشیاں نال بھری ہوئی ہے، کوئی دکھ ہی ہے نہیں زندگی دے وچ۔ کسے فقیر، درویش یا سادھو کول بیٹھو 5 منٹ واسطے، تہانوں لگن لگ پئے گا کہ دنیا توں زیادہ قابل نفرت چیز ہور ہے ہی کوئی نہیں۔ تسی کسے سیاسی لیڈر دے کول جا کے 5 منٹ لئی بیٹھو، تہانوں لگن لگ پئے گا کہ لوکاں نال جھوٹ بولنا تے اوہناں نوں لارے لانے، تسلیاں تے دلاسے دینے، ایہہ کوئی جرم نہیں ہیگا۔ تسی کسے مولوی دے کول جا کے بیٹھ جاؤ، تہانوں لگن لگ پئے گا کہ مولوی جیہڑا اسلام تہانوں دس رہیا ہے، مولوی دا اسلام تے قرآن دا اسلام، دوناں دے وچ بہت زیادہ فرق ہے۔ پولیس والے دے کول جا کے بیٹھ جاؤ 5 منٹ واسطے، تہانوں لگن لگ پئے گا کہ پولیس والے توں زیادہ مظلوم بندہ دنیا تے ہور کوئی ہے ہی نہیں۔ کسے پروفیسر دے کول 5 منٹ جا کے بیٹھ جاؤ، تہانوں لگن لگ پئے گا کہ تہانوں تاں اجے ٹھٹھ دا وی نہیں پتا، تسی تاں اجے ٹھٹھ وی نہیں جاندے، کسے چیز دا پتا ہی نہیں تہانوں۔ کسے لائف انشورنس والے کول جا کے بیٹھ جاؤ تے تہانوں ایہہ یقین ہو جائے گا کہ تہاڈے جیندیاں جی تہاڈی فیملی نوں تہاڈا کوئی فائدہ نہیں، تسی مرو گے تے تہاڈی فیملی نوں تہاڈا فائدہ ہونا ہے۔ تے اوہ لائف انشورنس والا تہانوں قائل کردا کہ تہاڈی موت جیہڑی ہے تہاڈی زندگی نالوں بہتر خوشیاں دے سکدی ہے تہاڈے گھر والیاں نوں، تہاڈی فیملی نوں۔ تسی کسان دے کول جا کے 5 منٹ بیٹھو، کسان تہانوں دسے گا کہ جدوں اوہ لین جاندا ہے، خریدن جاندا ہے تے ہر شے دگنے مل دی لیندا ہے، بھاویں اوہ بی ہووے، بھاویں سپرے ہووے، کھاد ہووے یا کوئی ہور چیز ہووے یا بجلی ہووے۔ تے جدوں اوہ اپنی فصل یا جنس ویچن جاندا ہے تے اوہنوں وچارے نوں ادھا مل وی نہیں ملدا۔ مزدور کول جا کے بیٹھو گے 5 منٹ واسطے تے تہانوں پتا لگے گا کہ حق حلال دی روزی تے صبر تے توکل کیہڑی شے ہوندی ہے۔ تسی کسے دکاندار دے کول جا کے بیٹھو گے 5 منٹ واسطے تے اوہ دکاندار تہانوں قائل کر چھڈے گا کہ ایہہ مہنگائی گورنمنٹ نے کیتی ہوئی ہے، دکاندار ناجائز منافع نہیں لے رہے۔ السلام علیکم۔